امام محمد بن اسماعیل بخاری رحمۃ اللہ علیہ روایت کر دیں، آپ بیان فرمان دیں کہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جتنی دیر تک تو اپنی اولاد اور اپنے ماں باپ اور پوری دنیا دے لوگاں نالوں زیادہ محبت حضور نال نہیں ہوندی، حضور فرماندے انہی دیر تک تسی مومن ایمان والے نہیں بن سکتے۔ کوئی بندہ کسی بھی ملک دا ہے، قبیلے دا ہے، محلے دا ہے، شہر دا ہے، پنڈ دا رہن والا ہے، وہ عالم ہے، جاہل ہے، وہ مزدور ہے، وہ امیر ہے، ہر بندے نو کسی بھی کیٹاگری دا ہے ان چار چیزاں دے نال محبت ضرور ہوندی ہے۔ پہلی چیز ہے وطن، دوسری ہے بندے دا اپنا مال، اپنا پیسہ، تیسری چیز ہے بندے دی اولاد، اور چوتھی چیز ہے بندے دی اپنی جان۔ ہن انہاں چار چیزاں دے نال تے پیار ضرور ہوندا ہے بندے نے، انہاں چار چیزاں دے نال تے محبت ضرور ہوندی ہے کہ بندے نو اپنے وطن نال بھی پیار ہوندا ہے، بندے نو اپنی اولاد نال بھی پیار ہوندا ہے، اپنے مال نال بھی پیار ہوندا ہے، اپنی جان نال بھی پیار ہوندا ہے۔ کدی کدی انج دا موقع ہوندا ہے کہ بندے نو اپنی کوئی محبت دوسری محبت دے اتے قربان کرنی پہ جاندی ہے، کدی زندگی انج دا موقع آ جاندہ ہے۔ مثال دے طور تے بندہ تنگ دست ہو جائے، بندہ تنگ دست ہے، وہ اپنی مالی مشکل نو حل کرن واسطے دوسرے وطن حتیٰ کہ دوجے کسی ملک چلا جاندہ ہے۔ ہن دوسرے ملک کیوں جا رہا ہے؟ کوئی ان پوچھن والا ہوئے تو وہ بندہ دستا ہے کہ حالات نہیں ٹھیک ہے، ایدے کام نہیں چلدا پیا، تے میرا ارادہ ہے کہ میں دوسرے ملک جاواں، بیرون ملک جا کے میں کچھ محنت کراں تے میرے مالی حالات ٹھیک ہو جائیں۔ مظفر کی طبیعت نہیں صحیح، مسئلہ دورے دا گھر پر پڑا جائے۔ توجہ کرے، کدی کدی اس طرح ہوتا ہے کہ بندے نو اپنی محبت دوسری محبت تے قربان کرنی پہ جاتی۔ پتہ یہ چلیا کہ بندہ جدوں دوجے ملک جاندہ ہے تو ان اپنے وطن دی محبت پیسے دی محبت تے قربان اس کر دیتی ہے جی۔ پھر کدی زندگی ایسا موڑ آئے کہ بندے دی اولاد بیمار ہو جائے تو بندہ ڈاکٹر نو کہندا ہے کہ پیسے دی ٹینشن نہیں لینی، تسی جتنا پیسہ بھی لگ جائے میرے بیٹے نو صحت ملنی چاہیے، میرے بیٹے نو شفا ملنی چاہیے، میرے بیٹے دی بیماری پریشانی دور ہونی چاہیے۔ پتہ یہ چلیا کہ پیسے واسطے اس وطن چھڑ دیتا، وطن دی محبت پیسے دی محبت قربان ہو گئی۔ پھر وقت آیا کہ وہ اولاد دی محبت دے پیسے دی محبت قربان کر دیتی کہ پیسہ اولاد دی محبت اتے اس نے نچھاور کر دیتا ہے۔ پھر ایک موڑ آتا ہے زندگی دے اندر، بندہ آپ بیمار ہو جاتا ہے۔ جدو بندہ آپ بیمار ہوتا ہے نا، آپ کسی مشکل دے اندر پھنس جاتا ہے، پھر ان اپنے وطن دی ٹینشن نہیں رہتی، پھر ان اپنے پیسے دی ضرورت نہیں رہتی، پھر ان اولاد دی انی پرواہ نہیں ہوتی۔ اس وقت ان دا نظریہ یہ ہوتا ہے کہ پیسہ خرچ ہو جائے ہوتا ہے تو ہو جائے، اولاد پریشان ہوتی ہے تو ہو جائے، مین وطن چو دوسرے ملک بھیجا جاتا ہے تو بھیج دیتا جائے، لیکن میری جڑی بیماری ہے بیماری ٹھیک ہونی چاہیے۔ پتہ چلیا مال دی محبت تے وطن دی محبت قربان ہو گئی، اولاد دی محبت تے پیسے دی محبت قربان ہو گئی، اپنی جان دی محبت تے اس نے وطن دی محبت، اولاد دی محبت، پیسے دی محبت قربان کر دیتی ہے۔ ایک انہاں چواں چیزاں تو علاوہ پنجویں محبت بھی ہے۔ انہاں چار چیزاں دے نال تے ہر بندے کو محبت ہے، وطن دے نال، اولاد دے نال، مال دے نال، اپنی جان دے نال ہر بندہ پیار کردا ہے، وہ کسی بھی کیٹاگری دے۔
لیکن بندہ مومن آستے ان چار چیزاں دی محبت تو علاوہ ایک پنجویں محبت بھی ہے، اور او محبت ہے مدینے والے تاجدار دا پیار ہے، او محبت آمینہ دے لال دی ہے، او محبت صاحب شرف و کمال دی ہے، او محبت نبی مختار دی ہے، او محبت رسولاں دے تاجدار دی ہے، او محبت امت دے غم خار دی ہے۔ پتہ چلیا اولاد دی محبت تے وطن دی محبت قربان ہو گئی ہے، مال دی محبت قربان ہو گئی ہے، اپنی جان دی محبت تے ساریاں محبتاں قربان ہو گئی نے۔ جس نے نبی دا کلمہ پڑھ لے اس وقت جدوں حضور دی محبت سامنے آ جائے پھر وہ انہاں چاواں چیزاں دی محبت قربان کر دیندے، لیکن آمینہ دے لال دی محبت والے علم نو بلند فرما لیندے۔ اے پنجویں محبت اللہ تعالیٰ دے محبوب دا کلمہ پڑھن والیاں نو اللہ عطا فرماندا ہے۔ اس واسطے میرے رب نے فرمایا ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها۔ رب تعالیٰ نے فرمایا پیارے محبوب دنیا والیاں نو دس دیو اے لوگو اپنے باپ اپنے بیٹیاں دے نالوں اپنے باپ دے نالوں اپنیاں بیویاں دے نالوں اپنے رشتہ داراں دے نالوں اپنے پسندیدہ مکاناں دے نالوں اپنی جائیداد اور پراپرٹی دے نالوں اگر تسی زیادہ محبت اللہ تعالیٰ دے رسول نال نہیں کر دے پھر رب دے عذاب دا انتظار کرو، رب دے عتاب دا انتظار کرو۔ پتہ ہے چلیا رب فرمانا چاہتا ہے تواڈے مال تو زیادہ، تانوں باپ تو زیادہ، تانوں بیٹیاں تو زیادہ، تان جائیداد تو زیادہ، تان اپنے پسندیدہ مکانہ تو زیادہ محبت اللہ تے اللہ دے رسول نال ہونی چاہیے۔ جدوں رب دے رسول دے نال پیار سب تو زیادہ ہو جائے اس وقت بندے نو ایمان مکمل اللہ عطا فرما دیتا ہے۔ حضور علیہ السلام نے فرمایا نا، امام محمد بن اسماعیل بخاری رحمۃ اللہ علیہ روایت کر دیں، آپ بیان فرمان دیں کہ حضور علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ حضور علیہ السلام نے فرمایا جتنی دیر تک تو اپنی اولاد اور اپنے ماں باپ اور پوری دنیا دے لوگاں نالوں زیادہ محبت حضور نال نہیں ہوندی، حضور فرماندے انہی دیر تک تسی مومن ایمان والے نہیں بن سکتے۔ تواڈے ایمان کامل ملن آستے کامل مومن بنن آستے ضروری ہے کہ اولاد تو زیادہ، والدین تو زیادہ، وطن تو زیادہ، جان تو زیادہ، پیسے تو زیادہ، مکانہ تو زیادہ محبت اللہ دے رسول دے نال ہونی چاہیے۔ جدوں سب تو زیادہ محبت انہاں نال کرو گے اس وقت تواڈے نال رب بھی پیار کرے گا تے آمینہ دے نال بھی پیار فرمانا۔ میری خطابت جملے نہیں ہیں، میں اللہ دا قرآن تواڈے سامنے بیان کر رہا ہوں، رسول اللہ دا فرمان بیان کر رہا، جس نے رب دے محبوب نے فرمایا ہے جے چاہندے ہو پکے مومن بن جاؤ پھر انہاں ساریاں چیزاں نالوں زیادہ پیار رب نال کیتا کرو، سب نالوں زیادہ پیار حضور نال کیتا کرو۔ جدوں پیار زیادہ ہو جائے گا تو پھر نمازاں پڑھنیاں اوکھیاں نہیں رانیاں۔ جدو پتا ہوئے کہ میرے یار دا حکم ہے، میرے محبوب دا حکم ہے، جنہاں نال میں پیار کرنا ہے انہاں دا حکم ہے، تو پھر یاران ورگا بندہ بنن دی کوشش کردا رہندا ہے۔ جی محبت خالص ہوئے نا تو پھر محبت تقاضے اے نے کہ بندہ انہاں دی گل مندا ہے جن نال بندے نوں پیار ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ کرام نے اس چیز دے اوتے عمل کیتا ہے، جو اللہ دا حکم ہے نا، اولاد تو زیادہ، والدین تو زیادہ، مکانہ تو زیادہ، پلاٹاں تو زیادہ، پیسے تو زیادہ، جان تو زیادہ محبت حضور نال کرو۔ تے صحابہ نے پریکٹیکل کر کے دنیا والیاں نو دسیا ہے ہاں اسی انہاں ساریاں چیزاں تو زیادہ پیار حضور نال کرنے ہاں۔ حضرت سیدنا ابو بکر صدیق بارگاہ رسالت حاضر ہوئے تے آپ عرض کر دیں النظر الی وجہ رسول اللہ، یا رسول اللہ ابو بکر دا دل کر دے اکھاں میریاں ہون چہرہ تو آڈا ہوئے میں ہر وقت تکدا رہا۔ اللہ اکبر کبیرہ۔
سیدنا ابو بکر صدیق دے اس جملے نو کسی عاشق نے بڑے پیار دے نال بیان کردیا ہویا لکھ دینے دل کردا سونیا ہر ویلے میں تینوں کول بٹھا کے تکدا رواں دل کردا سونیا ہر ویلے میں تینوں کول بٹھا کے میں تکدا رواں لو لو میرا چشمہ سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے منظر تکیا دیا محبت نال عرض کر دینے اے تن میرا جے چشمہ ہوئے میں مرشد ویکھے نار لکھ چشمہ ایک کھولا تے کے کجا حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما رہے نے آپ دے اس شیر دا مطلب ہے آپ فرما دے نے اے تن میرا چشمہ ہوئے فرما دے نے انہا دو اکھاں دے نال یار نو تکاں تے پوری چاس نہیں ہوں دے پورا میں زیارت کرن دا حق دا نہیں ہوں دا حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرما دے نے میرا دل کردہ سر تو لے کے پور پیرا تک سارا جسم اکھاں بن جاوے ایک ایک لوں دے نال لکھ لکھ چشمہ ہونے لکھ لکھ اکھاں ہونے میں سارے جسم دے نال یار دا دیدار کردہ رواں اے تن میرا جے چشمہ مرشد ویکھے نر جان اتنا ڈٹھیا مینوں صبر لایا وے میں ہور کتے والے بجا مرشد دا دیدار یا حضرت باہو مینو لکھ کروڑا کبیرہ صحابہ نے پریکٹیکل کر کے دسیا ہے وہ تسی تے صرف نمازاں پڑھن تو گھبرا رہے ہو تسی تے صرف نمازاں پڑھن تو پریشان ہو جاندے ہو ساڈے کول پوچھو نا اساں تلواراں دے سائے تلے بھی نمازاں نہیں چھڑیاں اساں
جنگاں دے دوران بھی نمازاں نہیں چھوڑیاں، صحابہ نے کیویں کلمہ پڑھ کے تے پھر کلمے والے تے پہرا دیتا ہے۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے نے، زبان تے کلمہ جاری ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھتے جا رہے ہیں، پڑھتے جا رہے ہیں۔ مسلمانوں آپ پڑھتے پڑھتے کلمہ اپنے گھر دے اندر داخل ہوئے نے، جدوں بچیاں نے تکیا ہے بابا دی زبان دے کوئی عربی جملہ جاری ہے تے بیٹے پوچھ دے نے بابا کی پڑھ دے پیو، ایک کندہ نام ہے جڑا بار بار لئی جا رہے ہو۔ کلمہ پڑھیا تے مسلمان ہوئے تے خوشی اینی تے کلمہ ایک باری پڑھ کے چوپ نہیں کیتے، زبان تے کلمہ جاری ہے، گلی دے اندر چلتے جا رہے ہیں، کلمہ پڑھتے جا رہے ہیں، گھر دے اندر داخل ہوئے تے پھر بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ رہے ہیں۔ بیٹے پوچھ دیں بابا جی ایک کندہ نہ لے رہے ہو، پہلے نہ نہیں سنیا تہاڈی زبان وچوں۔ اللہ اکبر۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں اے او نام مبارک جس دا کل پسارا جے نہ ہندہ اے نام والا تے نہ ہندہ عالم سارا۔ بیٹا میں اس ہستی دا نام لے رہے ہیں جنہ دا کلمہ پڑھن تو بغیر بندہ مسلمان نہیں ہوندا، جنہ دی خاطر اللہ نے کائنات بنا چھڈیے، جنہ دی خاطر رب تعالیٰ نے دو جہانوں پیدا فرما دیتا ہے۔ مسلمانوں جدوں بیٹیاں نے سنیا ہے تے بیٹے بھی کلمہ پڑھن لگ پے نے، بیٹے دی زبان تے بھی جاری ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ باپ کہندا ہے حضرت عمار کہندے نے بیٹا تہاڈیاں عمراں تھوڑیاں نے، بیٹا عمرہ تھوڑیاں نے، ایک کلمہ چار دیواری دے اندر پڑھیا جے، باہر گلیاں دے اندر ایک کلمہ نہ پڑھیا جے، باہر سڑکاں دے اتے نام نہ لیا جے۔ کافر بڑے بدبخت نے، توانو سزا دیں گے، تواڈیاں جسم نازک نے، تواڈیاں عمرہ تھوڑیاں نے، کافر بدترین توانو سزاواں دیں گے، کافر توانو پریشان کرن گے۔ بیٹا اے نام چار دیواری دے اندر لیندے رویا جے، باہر نہ نکل کے لیا جے۔ مسلمانوں پاک عمار بن یاسر رضی اللہ تعالیٰ نے آپ دے بیٹے یوں عرض کر دیا پہ نظر آن دینے جد اے نام مبارک، بیٹے عرض کر دینے بابا جد اے نام مبارک پھر لیون تھی کیوں ڈریے، نام مبارک اے لیندے رہیے، جو بیتے سو جریے۔ بیٹے عرض کر دینے بابا انیاں برکتاں والا نام ہے، تسی کہندے ہو نام بڑیاں شانہ والا ہے، تسی کہندے ہو کلمہ پڑھیے تے اللہ جنت عطا فرماندا ہے، تسی کہندے ہو انہاں دی خاطر اللہ نے دو جہاں بنائے نے، بابا پھر کیوں روک رہے ہو؟ اساں تے نام گھر دے اندر بھی لینا ہے، گلیاں دے اندر بھی لینا ہے، کیونکہ جے پیار کریے پیار چھپیا نہیں جے رہندا، جن دے نال پیار ہوئے اندہ نام نہ کربلا ویندا ہے، نہ بدر ویندا ہے۔ بابا نام لیندیا رہنا ہے، جو ہوئے جا دیکھی جائے گی، نام یار دا لیندیا رہنا ہے۔ مسلمانوں بچیاں دی زبان تے کلمہ جاری ہے، انہاں تے کلمے دا ورد کیتی جا رہے ہیں، کلمہ پڑھی جا رہے ہیں، جمیں انہاں دی زبان تے ترانہ جاری ہو گیا ہے، دل و جان دونوں
محمد نہیں غم ہمیں جان جائے تو جائے تمہاری محبت نہ جائے محمد بیٹیاں دی زبان تے ترانہ جاری ہے بابا جان جاندی ہے تے چلی جانے نبی دادارے چھاڑ نہیں سکتے مسلمانوں بچے کلیاں دے اندر اپنی پاک اپنی نازک دی توتلی زبان دے نال کلمہ پڑھ رہے نے جدوں کافران دے کہ گروہ گزریا ہے کافران نے بڑا غصہ کیتا ہے غصے دے نال پاگل ہو گئے نے ایک چھوٹیاں چھوٹیاں عمرہ والے بھی محمد دا نام لے رہے نے اے بھی کلمہ پڑھ رہے نے انہاں دی اتنی جرت کلمہ کون انہاں نو سکھایا ہے کافراں نے انہاں بچیاں نو مارنا شروع کر دیتا ہے حضرت عمار بن یاسر نو آ کے لوگاں نے دسیا اے عمار تواڈے بیٹیاں نو کافر سزاواں دے رہے نے عمار تواڈے بیٹیاں نو کافر مار رہے نے وہ سزا دے رہے نے اپنے بیٹیاں نو منع کر دے وہ کلمہ پڑھنا چھڑ دے اپنے بیٹیاں نو روک دے وہ ایک گلیاں دے اندر نبی دا نام نہ لے مسلمانوں حضرت عمار بن یاسر نے جدو سنیا ہے آپ یوں کہہ دیا بے نظر ہوندے نے بے شک پتر بے شک پتر اے ٹھنڈ اکھاں دی گھر وچ کرنے اجالا بے شک پتر اے ٹھنڈ اکھاں دی تے گھر وچ کرنے اجالا پر اینا تھی مینوں ود پیارا او کالی کملی والا اللہ اکبر حضرت عمار بن یاسر فرماندے نے ہیں بیٹے بیٹے پیارے بھی ہوندے نے لیکن اے بیٹیاں دا پیار نبی دے پیار نالوں زیادہ نہیں ہو سکتا صحابہ نے پریکٹیکل کر کے اللہ دے حکم تے عمل کیتا ہے جڑا میرے رب نے فرمایا نا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم اللہ تعالیٰ نے فرمایا تو انو تواڈے بیٹے باپ بھائی رشتہ دار بیویاں اپنے پسندیدہ مکانات اپنے بزنس انہاں ساریاں چیزاں نالوں زیادہ پیار اللہ تعالیٰ دے رسول نال ہونا چاہیے تے صحابہ نے دیتے پیرا دیتا ہے ان دیتے عمل کیتا ہے اور ہر چیز تو ود کے حضور نال پیار کر کے دسے ہے سانو اولاداں دا پیار بھی اتنا پیار نہیں جڑا حضور دی محبت وچ رکاوٹ بن جائے اور یہ حکم رب تعالیٰ فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ اے ایمان والےو تواڈے مال تے اولاد دی محبت تانوں ہلاک نہ کر دے وے تانوں رب دے ذکر تو رب دی نماز تو غافل نہ کر دے وے تے صحابہ نے دسیا پیار اولاد نال بھی ہے پیار مکانہ نال بھی ہے پیار پیسے نال بھی ہے جان نال اپنے نال بھی ہے ہر چیز نال پیار کرنے ہاں لیکن حضور تو بعد سب تو زیادہ پیار حضور نال ہے تے سب تو زیادہ جے پیار حضور نال ہوئے تے سونیاں تیران دے سائے تھلے بھی نمازاں قضا نہیں ہوندیاں انہاں نمازاں پڑھ کے دسے ہے جس حضور نال پیار کیتا ہے ان دی دسی ہوئی نماز نال بھی پیار کرنے ہیں پیارے بھائیو نماز پڑھنی آسان تا ہوندی ہے جو دل وچ نبی دا پیار پیدا ہو جائے جی محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے دلان دے اندر نبی دا پیار پیدا کر کے حضور دیاں سنتاں تے عمل کرنا شروع کر دیو اللہ دنیا و آخرت کامیابی عطا فرمائے گا